او کون اے؟ او دروازہ ای نہ پٹ دئیں۔ او ٹھہر جا، کون آ؟ ہاں جی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ روئی جانی، خیر اے؟ بھائی جان، خیر نہیں ہیگی۔ اوئے میرا دادا مر گیا، میرا خیال اے اوئے۔ نہیں، نہیں، دادا کتھوں مر گیا؟ تے رون تے کی ہو گیا تہانوں؟ میری تاں سنو تسیں، میں آئی ہاں بھا جی۔ آئی آں تے میں، او دس بی بی، ٹینشن کی اے؟ رون کیوں ڈئی میری بھین، دس مینوں۔ میرا ککھ نہیں رہ گیا بھا جی۔ مر گیا تیرا بندہ؟ مرن اوہدے دشمن، بندہ کیوں مرے میرا؟ تے رون کیوں ڈئی؟ بھا جی، بہت پریشان آں میں۔ اچھا۔ اینی کو پریشان آں میں تہانوں دس نہیں سکدی۔ دس، دس بھینا، میں جو کھلوتا۔ تہانوں پتہ نا، گھر چ کوئی جی ہووے، ہاں۔ رہندا ہووے، ہاں۔ اوہدے نال کنا پیار پے جاندا اے۔ بڑا، بڑا۔ میں اک گھر چ پالی سی نکی جیہی بلی۔ اچھا، بلی۔ بلی بھا جی۔ اچھا۔ تے اوہ بلی بڑی مہنگی سی۔ ٹھیک آ۔ بہت مہنگی بلی سی۔ ہاں، بلیاں بڑیاں بڑیاں مہنگیاں آئیاں، اوہ چٹیاں، کالیاں، نیلیاں۔ چٹی چٹی بلی، لمے لمے وال۔ بڑیاں بڑیاں مہنگیاں۔ ہے نا، بڑی اوہ نیلیاں اکھاں۔ ہاں، ہاں، ہاں۔ ہے نا؟ ہاں۔ مینوں لگدا ایہدے کول ای اے، دسن والے نے صحیح دسیا۔ کی؟ بھا جی، میرے بندے دے دوست نے نا مینوں بڑی خوبصورت تے مہنگی بلی گفٹ کیتی سی۔ تیرے بندے دے دوست نے تینوں کیتی، تیرے بندے نے نہیں کیتی؟ نہیں، اوہناں نے مینوں کہیا، "بھابی، توں مینوں بلی ورگی لگدی ایں۔" تے میں کہیا، "فیر جے میں تینوں بلی ورگی لگدی آں، تے مینوں فیر کوئی خوبصورت جیہی کوئی شے گفٹ کر دے۔" اوہنے فیر مینوں بڑی پیاری جیہی نا بلی گفٹ کیتی۔ اچھا، مینوں باہر دی سی، باہر دی۔ اچھا، باہروں آئی کتے پھڑی پھڑی؟ پھڑی پھڑی نہیں بھا جی، باہر دے ملکوں۔ اچھا، باہر دا، ہاں، پرشین کیٹ بہت بہت مہنگی اے، بہت بہت مہنگی اے۔ جانوراں نوں ای جانوراں دا پتہ ہوندا، ایہنوں نام ای پتہ۔ بھا جی، میری گواچ گئی بلی۔ اچھا، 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 بلی گواچ گئی، تد رو رہی آ۔ ہاں، تے میں بلی لبھن آئی، مینوں کسے نے دسیا بلی تہاڈے گھر۔ او، ادھر، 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 ادھر۔ میری بیگم بڑی کپتی آ، اوہ عورت برداشت کردی نہیں۔ بھا جی، تہاڈی بیگم کپتی اے۔ ہاں۔ میری بلی بہت شریف عورت اے۔ عورت؟ بلی شریف اے، مطلب بڑی شریف۔ شریف بلی۔ بڑی شریف۔ اچھا، بولدی بولدی نہیں، صرف پیار محبت۔ کدی نہیں، اوہنے تے کدی دند توں دند نہیں چکیا بھا جی، تہانوں کی دساں۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ تے جدوں باہر نکلدی اے، اوہدیاں تے اکھاں ای تھلے ہوندیاں نیں۔ اوہنے تے کدی نظر انج کر کے وی نہیں ویکھیا۔ تے تیریاں اکھاں جھکیاں وا، اوہدیاں تھلے رہیاں۔ میریاں اکھاں تے جھکیاں ای رہنیاں وا۔ ہاں۔ میں بلی آں؟ ہاں، ہاں، ہاں۔ بھا جی، میری گواچ گئی بلی۔ اچھا۔ مینوں کسے نے دسیا، ہاں، کہ ایہہ کوٹھی تہاڈی اے نا؟ ہاں جی۔ ایہہ کالے گیٹ والی کوٹھی۔ ہاں، ہاں۔ اوہ مینوں کسے نے دسیا، اوہناں نے کہیا بلی تہاڈی ایس گھر وڑی اے، پرے ہوو۔ اوئے اک منٹ ٹھہر جا، میری بیگم بہت کپتی، ایویں مارے گی، توں ادھر وڑی، ساڈے ول نہیں بلی وڑدی۔ بھا جی، میری بلی ادھر ای آئی اے، مینوں دسن والیاں نے بالکل کنفرم دسیا اے۔ تے تہاڈی مہربانی، میں تہانوں شرافت نال کہہ رہی ہاں کہ مینوں جا کے ویکھ۔ اوئے اک منٹ ٹھہر جا، بلی ادھر آئی اے، دسن والیاں نے ایویں جھوٹ دستا۔ تیری بلی گواچی اے؟ بلی گواچی۔ کسے کتے جیہے بندے نوں پچھ، اوہنوں پتہ ہونا۔ اوہنوں ای پچھن آئی ہاں بھا جی۔ اچھا، اوہنوں پچھ، کی مطلب؟ مطلب ایہہ، اوہناں نے کہیا کہ جانور اے، نکل گیا ہونا کتے باہر ٹرن پھرن لئی، کسے جانور نوں پچھ۔ دسو بھا جی، میری بلی تہاڈے گھر؟ او نہیں بی بی، ایہہ بلیاں دا باغ اے جناب کہ ادھر پھرن آ گئی؟ بھا جی۔ ساڈے کتے رکھے آ، کتے، اوہ بلی ویکھ کے ای نا، اوہناں نے پاڑ پوڑ دینی بلی۔ انج خونخوار کتے آ میرے۔ کتے تے کوئی نسلی رکھنے سی۔ نسلی، نسلی آ، شیٹزو رکھے آ، شیٹزو۔ پرے ہوو، میں اوہدے کول پچھ او ٹھہر جا، اوہدے کول پچھ لینی، خالہ سس آ اوہدی توں۔ بھا جی، اوہدے کولوں پچھن تے دیو، بلی گئی کتھے میری بلی؟ بھا جی، اوہدے گل دے وچ میں سونے دی چین پائی، سونے دی ایڈی موٹی چین۔ اچھا۔ لاکٹ وی اے وچ۔ واہ، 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 سونے دی چین۔ ہاں جی۔ بڑا، بڑا پیار کردی اے دنیا۔ چل رو نہ، بلی تیری لبھ جائے گی، ٹینشن نہ لے۔ سونے دی چین اوہدے پائی، اپنے توں تویز پایا، اپنے گل پا لیندی۔ بھا جی، پیار والی شے نوں پیار نال رکھی دا ہوندا بھا جی۔ تے بندہ تیرے پاٹے کپڑے پان ڈیا، اوہدے نال پیار نہیں، تینوں بلی نال ای پیار سی۔ بندہ تے میرا باہر آ، بندہ تہانوں کتھے نظر آ گیا؟ بیڑا غرق ہووے تیرا، بلی دی گل کر رہی اے۔ اک منٹ پرے ہو ذرا۔ او گل سن۔ میں آپ لبھ لینی۔ اوئے بھائی، تسیں تکلیف نہ کرو، میں آپ جانی، میں آپ جا کے لبھ لینی۔ او میرے کتے بڑے خطرناک آ، بہت ظالم کتے آ اندر۔ تہاڈے توں وی خطرناک نیں؟ میرے توں تے، کی مطلب؟ او کتے دی گل ہو رہی آ، بندے دی نہیں۔ بھا جی، کتے دی گل نہیں کر رہی، تسیں کتے دی کر رہے او، میں بلی دی کر رہی ہاں۔ بلی تیری۔ جانور نوں جانور دی پچھان ہو سکدی اے؟ جا، آ تمیز کر، مینوں جانور بنائی جانی اے۔ بھائی، میں تہانوں کی کہیا؟ کی کہیا؟ میری گل سنو، مینوں اک واری اندر جا کے جھاتی مار لین دیو، میں انج جا کے اندر آواز دینی اے، اور جتھے وی ہوئی اوہنے انج باہر نکلنا اے۔ کی نام کی اے اوہدا؟ ہیں؟ کی نام اے اوہدا؟ ملنگنی۔ اوہ، بلی دا نام ملنگنی۔ ہاں۔ ملنگنی، ملنگنی۔ تہاڈے کہن تے نئیں ہونا بھائی۔ اوئے پرے ہو جا، میری بڈھی شک کردی آ۔ اوہ عورت کوئی برداشت ای نئیں کردی، اوہنوں پتہ میریاں کرتوتاں جداں دیاں۔ بھاجی۔ اوہنے مینوں چھل کے رکھ دینا۔ شک کردی بڈھی؟ بہت زیادہ۔ منہ توں تہاڈا شک کرن والا نئیں لگدا۔ حرکتاں توں ہوندا شک، مونہاں توں نئیں ہوندا۔ حرکتاں نئیں نا ٹھیک تہاڈیاں۔ مینوں کنفرم سی، مینوں کسے نے صحیح دسیا، بلی ایدھر ای وڑی۔ او نئیں بلی ایدھر وڑی، جا توں کم کر۔ بلی ایتھے بلیاں پالن والا؟ میرے کول تے اندر بکریاں، کتیاں، اپنا بکریاں وی آ، کتیاں وی آ، بلیاں نئیں میں رکھدا۔ میں اوہناں کولوں پچھ لینی۔ میں، نہ، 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 نہ۔ میری بیگم بلیاں توں بہت ڈردی آ۔ اوہ بلی ویکھدے ای چیخاں ماردی، بلی وڑی ہوندی، اوہدیاں چیخاں آنیاں سی۔ نئیں تے بکریاں وی نیں تے کتیاں وی نیں تے بیگم کتھے بنھی جے؟ او بنھی توں مراد آ، اوہدے سوہریاں نے، اوہدے میرے سوہرے آ نا جیہڑے، ہاں۔ اوہدے پیو نے کوٹھی لے کے دتی آ، تد اوہدا رعب برداشت کرنا پیندا تے ایتھے نئیں بلی، توں چل۔ بھائی، تسیں برداشت کرنا رعب، میں نئیں کرنا۔ میری بلی، ہائے، کی دساں تہانوں بھاجی۔ بلی۔ راتیں میں ستی ساں، راتیں ستی پئی۔ اچھا۔ میری اچانک اکھ کھلی۔ اچھا۔ تے ہیئر ڈرائر دی آواز آن ڈئی مینوں۔ اچھا۔ ہیئر ڈرائر چل رہیا اے۔ اچھا۔ میں اٹھی، میں کہیا، اللہ خیر کرے، کوئی چور چور وڑ آیا گھر دے وچ۔ فیر؟ چیک چُک کردا ہووے چلا کے کہ ڈرائر۔ میں اٹھی آں تے اگوں وال سدھے کرن ڈئی اپنے۔ بلی؟ بلی۔ او بلی اے، تیری خالہ سس۔ اوہ کہندی، میں کہیا، کی کرن ڈئی اے؟ اوہ کہندی، مینوں نہ روکو، میں سویرے ڈیٹ تے جانا۔ ہائے، مینوں کی پتہ سی اوہ ڈیٹ تے گئی اے کہ گیٹ دے اندر گئی، پر اوہ ڈیٹ تے ای گئی اے، گیٹ اندر نئیں۔ اچھا، ایہہ اونج تے شریف سی۔ بڑی۔ تے کردی ڈیٹاں وا۔ بڑی، بڑی۔ مینوں بلی دے نال نال تیرا کریکٹر وی ٹھیک نئیں لگ رہیا۔ توں اندر وڑنا چاہ رہی، اندر نئیں جانا۔ اندر کنا کو وڑ جائے گی؟ بھائی، باہروں باہر آواز دے کے میں دیکھ لینا۔ نہ، نہ، توں ایتھوں ای دے لے، ایتھوں ای دے لے۔ کتھوں؟ ایتھوں ای آواز دے لے۔ جے ہوئی تے آ جائے گی۔ نئیں، نئیں بھاجی، میں اوتھے اندر جا کے جدوں آواز دیاں گی نا، اک مخصوص آواز اے سیٹی دی، اوہ آواز دیاں گی نا، اوہ فیر باہر آئے گی۔ اچھا۔ ایداں نئیں اوہنے آؤنا بھاجی، تہاڈے کہن تے تے کدی نئیں باہر آؤنا۔ تیری بلی وال ڈرائی وی کردی؟ وال، بھائی کی دساں تہانوں۔ ہاں۔ ایہہ جدوں گھر دے وچوں نکلی اے نا، ہاں۔ میری جانے بلا کتھے چلی، کدھر نوں ترن گئی۔ اچھا۔ میریاں دو سرخیاں تے دو نویں سوٹ، نویں، ہالے میں پائے وی نئیں، تن نال نئیں لا کے ویکھے، اوہ وی غائب نیں گھر چوں۔ ایہہ بلی آ، تیری نوکرانی آ؟ وئی بلی سوٹاں دا کی کرے گی، سرخیاں دا کی کرے گی؟ کھا گئی ہونی اوتھے۔ مینوں پہلے ای پتہ سی بھاجی، اس گل دا مینوں پہلے ای شک سی۔ ایہنے جنی دیر تک ست گھر نئیں پھرنے، ایہنے نئیں چین لینا۔ بھاجی، پرے ہو۔ اوئے ٹھہر جا، بلی the character ٹھیک کرا۔ ست گھر، کی پتہ اوہ نال دیاں دی ہووے، اوہناں تے پتہ کر لے توں۔ بھائی، میں سدھا ای سارے گھروں پچھدی آ رہی، سارے گھروں۔ اوہناں نے ایہہ کہیا، اوہناں نے کہیا ایدھر نوں جاندی ویکھی۔ اک منٹ۔ اوئے، ایہہ ٹھہر جا، میری بیگم نے مینوں مار دینا۔ ہن جی توں پاگل ہوئی ایں۔ تے جے بلی نہ لبھی تے میں تینوں مار دینا وا۔ پرے ہو جا، میں تینوں کہہ رہی۔ ایہہ مینوں اس گل توں شک ہو رہیا۔ مینوں شک ہو رہیا اس گل دے اتوں۔ توں مینوں اندر نئیں جان دے رہیا، اندر نئیں وڑن دے رہیا، مینوں شک ہو رہیا میری بلی تیرے گھر اے۔ ایہہ جیہڑا سرخیاں لگائی اے نا، تے سوٹ وی لگائی اے نال۔ ہاں۔ اوہ کتے ویاہ ویوہ تے گئی آ، آ جاندی اے۔ نئیں بھاجی۔ اوہدے کول موبائل ہے سی تیری بلی کول؟ موبائل تے ہیگا سی۔ ایہہ ہالے اگلے دن تے لے کے دتا جے میں۔ بلی نوں؟ موبائل دی تے کوئی ایسی گل ای کوئی نئیں۔ اچھا۔ ہالے کوئی فون شون، کوئی ایدھر اودھر گل بات نئیں۔ نہ، نہ، توبہ، توبہ۔ ہالے تے اوہنے نکے نکے SMS کرنے شروع کیتے سی۔ میاؤ میاؤ؟ ہاں، لو۔ او تیری خیر، SMS؟ اوہدے موبائل تے فون کر لا توں۔ بھائی ایڈی چنگی، نمبر بند اے۔ ایڈی چنگی۔ بس اوہ نکل گئی اے کتے۔ سارے گھر دا کم کردی بھائی۔ اوہ کسے بلے نال نکل گئی۔ ٹوٹل سارے گھر دا کم کردی سی۔ کم وی کردی؟ سارے گھر دا بھاجی، پورا گھر سانبھیا سی اوہنے۔ او تیری بھین۔ صرف اوہنوں برتن دھون توں کھج چڑھدی سی۔ میں کہیا بھانڈے کیوں نئیں دھوندی؟ کہندی نئیں، میرے نونہہ خراب ہو جاندے۔ اوئے اوئے، پاگل آ توں؟ بلی کیہڑے کم کردی؟ بھانڈے دھوندی، کپڑے، کیہڑے کپڑے؟ پاگل بناندی، لٹن والی لگدی آ توں، میرے گھر چوری۔ بھاجی، ایڈی کو جنی پالی سی، ایڈی کو جنی۔ ایڈی؟ اچھا۔ ایڈی کو جنی۔ تے ہن کڈی کو ہو گئی؟ ہن اینی کو ہو گئی، اینی کو۔ اچھا، تیرے جڈی ہو ای گئی۔ میرے جڈی کتھوں ہو گئی؟ ہاں، توں وی تے ایڈی کو ای آ۔ او بھاجی، بلی دی گل کر رہی ہاں، بلی۔ اوئے، گل سن لے، چل نکل۔ او بی بی، مینوں غصہ چڑھ گیا، میری بیگم نے سن لیا نا عورت دی آواز، اوہنے میں، چل ایتھے بلی آنی۔ بھائی تسیں غصہ نہ کرو۔ توں جا۔ بھائی تسیں غصہ نہ کرو۔ ہاں۔ کیونکہ غصے دے تسیں بڑے ٹھنڈے بندے او۔ او تمیز کر، چل ایتھوں نکل۔ بھائی مینوں اک واری اندر جا کے، میں آواز دینی اندر جا کے، اوہنے آپ ای باہر آ جانا۔ او توں ایویں ای آ جانا باہر؟ بلی توں کتے اوتھے دیکھ، جنگلیاں بندیاں کول ویکھ، توں میرے گھر کوٹھی چ ویکھن آ گئی۔ میں جنگلیاں کولوں ای پچھ رہی بھائی، میری بلی اندر آئی۔ کیہداں کول پچھ رہی اے؟ جنگلی تے ایتھے کھلوتا ای کوئی نئیں۔ کھلوتا وا بھاجی۔ اے، چل، چل، شاباش۔ اے آیا بیگم۔ چل، چل، شاباش، اٹھ گئی اے۔ باجی بلی۔ او باجی، اوہدا ناں باجی بلی نئیں، اوہدا ناں سگرا وا۔ تسیں آپے تے کہیا میری وی بلی اندر اے۔ میری بلی نہیں۔ خورے دونوں رل کے کتے کوئی گپ شپ کردیاں، ہور کوئی دکھ سکھ پھولدیاں۔ بھا جی، اک منٹ مینوں اندر۔ او توں جا بی بی، آ ویکھ، چل جا، چل شاباش۔ بھا جی نا۔ ایتھوں نکل جا، میرا دماغ خراب ہو گیا، نکل جا۔ بھا جی نا، ہور کنا کو خراب ہو جائے گا؟ منہ خراب ہو گیا تہاڈا تے دماغ وی خراب ہو جانا۔ اوئے، اوئے بی بی، اے۔ اک منٹ۔